صدقے جاواں حضرت سیدنا فاروق اعظم سناواں گل بڑی انوکھی گل بڑی انوکھی گل رات دا ویلا چوکیدارا کردے نے کیونکہ آپ فرماندے ہوندے سن فرمایا میں لوکاں دے واسطے میں جی کسی نو کوئی امانت دے تو وہ حفاظت کر دے میں لوکاں واسطے امانت دی حفاظت کرن والا وا اور میں کچھ نہیں ہن رات دا ویلا ہونا چوکیدارا خلیفہ وقت دا پیا کردا ہوے تر پیا باہر نو ویکھ دے کی نے سنگی نال اگے دور تو جنگل اگ روشنی نظر آئی عمر نال دے نو فرماندے نے لگدا ہے کوئی قافلہ آیا ہویا ہے سردی اگ بالی بیٹھے نے ذرا چل کے ویکھیے تے صحیح مت کوئی شاید ہی لوڑ ہوے اج دے چھلڑ پولیس والے بھی کھلوتے ہون سڑک دے کسی نو پانی دی لوڑ بھی ہوتا پر ہمارا پانی لگ بڑا بولیاں کو نک چ پہن گے اس واسطے بچارا ڈردا بندہ انہوں کوئی پوچھتا ہی نہیں انہوں نے کوئی گل راہ بھی نہیں پوچھتے بھی حضرت کھلوتے ٹھیک ہے وہ جی آدھے نا ہوں مثال مشہور ہے ساری قوم مثال دینی آ کہ گھوڑے دی پچھواڑی تے افسر دی اگواڑی یہ دونوں تو بچنا چاہیے کی مطلب گھوڑے دے مگروں جے ٹپ پائے تو کوئی پتہ نہیں بھاوے کھکھاڑ والی مارے جی اس سور دے کو ٹپ پائے تو کوئی پتہ نہیں بھاوے ایویں یہ مطلب ہے جانور تے اج دے حاکم برابر پہ چلتے ہیں آخو چا سبحان اللہ ہاں بڑی ترقی یافتہ ایسے لوگ ہوتے ہیں نا ہوں سڑکے جا جب عمر بن خطاب اس اگ دی روشنی دے کول پہنچے ویکھیا گھر جنگل آپ باہروں آواز دے نے او روشنی والے اے نہیں آخ دے اگ والے نکتا کی سی اگ والے آخر دے نال مومن واسطے برا لفظ سی کہ جہنم دی اگ والے مومن اگ والا نہ ہوئے مومن جنت والا ہوئے لفظ مبارک منہ چوں ایک دیا وے او چانن والے ہو ہن سجنا نال آواز سنی ہانڈی پکن دی جویں ڈوئی پہ کھڑک دی ہے ہانڈی بال پیروں دے جدو آپ سرکار نے وہ آواز سنی ادھر آواز دیتی وہ چانن خیر رات ادھی رات ہو گئی ہے ہانڈی کیوں پہ پکدی تے بال کیوں پہ روندے بی بی اندروں آواز دیتی ہے او بندیا خدا دیا مسافرہ بال تا پہ روندے کوئی شے کھانا واسطے نہیں سی ہانڈی پانی پا کے بالا نو خوش پئی کرنی عمر بن خطاب ایک گل سنی چیخ نکلی نال دے نو فرماندے نے چل میرے نال واپس مدینے میں جائے آن کے خزانے دے وچوں بوری آٹے دی لئی جو سامان کھان دا سی گھیو پھڑیا نال دے نو آکھ دے بوری موڈے تے رکھاں عرض کردہ لجبالا خادم کا دے واسطے آؤں آپ فرماندے نے پرا ہو جا عمر دا قیامت دا بھار اینو آپ نو ہی چکنا پینا ہے موڈے تے بوری سٹی پہنچے اٹھے جنا بھی چھوٹا نہیں سی بڑے جان جسم والا جوان سی اونٹ تو بھی اچا قد سی آپ سرکار بوری لے کے دروازے تے پہنچے کنڈی کھڑکائی فرماندے نے بی بی ایک پاسے ہو جاؤ دروازہ کھول کے ایک پاسے ہو جاؤ آپ اندر گئے بی بی ایک پاسے ہو گئی سرکار نے ہانڈی مبارک عرب دا کھانا تیار کیتا تیار کر کے بالاں دے اگے رکھیا کھا کے جدو بال فارغ ہو گئے حضرت عمر بن خطاب جویں جانور ٹردے نے انج اپنے گوڈیاں بھرنے
بالاں دے اگے ٹرن لگ پے نے ٹپڑ لگ پے نے بال ہسدن آپ کھیڈدے انہاں نال بال ہسدن فارغ ہوئے سامان انہاں نو دتا آپ فرماندے نے مائی راضی ہے آندھی راضی فرماندے نے پتہ ہی حاکم کون ہے آندھی عمر سنے بڑے پر ایسا بادشاہ بنے انہوں رعایا دی پتہ ہی کوئی نہیں رعایا دی خبر ہی کوئی نہیں رعایا دا پتہ ہی کوئی نہیں کس حالت پہ وسدی ہے آپ فرماندے نے مائی او تو جنگلاں وچ وسنی ہے انہوں کی پتہ کس حالت پہ وسنی ہے مائی سیانی سی پرانے وقت دیاں بیبیاں اج دے مرداں نالوں وی ود سیانیاں سن مائی آکھدی ہے جنوں اپنی رعایا دے حال دا پتہ کوئی نہیں بادشاہ بن کیوں بیٹھا وے حضرت عمر دی دھاڑ نکلی آپ فرماندے نے بی بی ہن راضی ہے عمر تے راضی ہے اے اونے گھلے آندھی ہن راضی ہاں پر ملے گا کتھے عمر آپ دس دے نہیں کیوں عمر لوکاں تو تعریف نہیں سی کرانی اپنا رب راضی رکھنا سی میں اج دے حضرت عمر دے اوتے زبانہ کھولن والے چوڑے مراسیاں تو پوچھنا وا چوڑے مراسیا کدی تیرے وچ بھی کوئی نہ جمیا وے کتھے جا زبان کھولی ای ولانتیا تو جو فرما حضرت عمر بن خطاب فرماؤندے نے مائی ہن جدوں مدینے آویں گی تینوں عمر اوتھے ملے گا اوتھے مل پوے گا عمر تے ہن راضی آندی ہاں راضی حضرت عمر اوتھے ٹر پے رستے دے اندر خادم عرض کردے او لجپالا یعنی بیلی جڑا سنگی سی آپ دا عرض کردا وا سونیا کھانا تے کھوا لیا سی اگوں جانور وانگو ٹپدا کیوں سے آپ فرماندے نے میں بالا نو روندا ویکھیا سی میرے دل آکھیا جنہ چر ہساواں گا نہیں اُنہ چر جاواں گا نہیں تو ڈاکو ویکھے نہیں تن کی پتہ سیاست کی تا کر کے ہونا نے سیاست نال شریفوں دا تعلق ہی نہیں ہاں جڑی ووٹ ہے سیاست نہیں ہے تو شرارت لعنت ہے کون سیاست آنا سیاست یہ ہے جو سن رہے ہو سیاست ہے عدل کے ساتھ حکومت چلانا عدل دے نال حکومت چلاونا یہ حق کی حضرت فاروق اعظم ورگیاں دا ہے ہاں توجہ نال بول سبحان اللہ آ سر کے جاواں ایت چوکیدار سی عمر دا ہن عمر پاک دے قوم دے وچ مال ونڈن معاش ونڈن روزی ونڈن دا تینوں دساں دسا جا میرے عمر بن خطاب نے مدینے والے محبوب تو ہی کو قرآن ہی پڑھیا وے کوئی کتاب ہور نہیں سکھی واہ واہ سونے اتنے کوئی ایم اے معاشیات کوئی ایم اے سیاسیات کوئی بیرسٹر جن ہیں سارے کنجر ہیں سارے سوراں دے سور نے بندے دا پتر ایک ہی نہیں دسدا جلال سے بول سبحان اللہ پر سجنا ادھر ویکھ فرق رکھیا توجہ نال بولو سبحان اللہ بالن لیندے نہ کرو توجہ نال بولو سبحان اللہ سونے فاروق اعظم اپنے تے حضرت عبد الرحمن بن عوف اپنے یار نو لے کے رات دا ویلا آپ باہر نکلے تے ویکھیا انج لگا قافلہ باہروں آیا بیٹھا ہے مدینے تو باہر آپ فرماندے نے چلیے وہ سو جان گے اساں چوکیدارا کران گے مت کوئی چور پی جاوے پیندا تے نہیں سی جو قانون جو قرآن دا سی پتہ سی چوراں نو ٹنڈے ہو جاوے کسے دی روٹی چاہیے تے اپنی کھان جوگے بھی نہیں رہاں گے توجہ نہیں فرمائی جی کسے دی روٹی چاہیے لہذا اچھا ہوں جدو باہر آئے نا وہ لوگ ستے پین قافلے والے حضرت عبد الرحمان بن عوف تے حضرت عمر چوکیدارا کس حال ہے سنو وہ سنو بھولی دنیا وہ بھولا بریلوی تو بریلوی نہ بن سنی بن ہاں سنی بن سنی بریلوی مذہب نہیں سنی مذہب ہے ہاں میں بھی سنی ہاں تو بھی سنی بن ہاں سارے ولیاں نال نسبت جوڑ
توڑ تک سید الانبیاء تک پیا لگا جا. ہوں چوکیدار کیویں پیا ہوں بھی جاگنا جو ہے دونوں نماز نہیں کھلوتے نماز تو نماز رات نماز پہ پڑھی ہے چوکیدار ہو رہا ہے. بھی چوکیدار پولیس والے کرتے ہیں